بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجاب ساڈی انکھ دا ناں اے۔ ایہہ ساڈی پہچان وی اے تے ساڈا مان وی۔ ایہہ اوہ دھرتی اے جیہنے دلے بھٹی جیہے سورمے تے بلھے ورگے صوفی پیدا کیتے۔ ایہہ محبت ونڈن والی دھرتی اے جیہنے کدی مذہبی، مسلکی تے لسانی بنیاداں اتے نفرتاں نہیں پالیاں۔ ایہہ اوہ واحد صوبہ اے جیہنے دوجے صوبیاں توں آئے بھراواں نوں سر اکھاں تے بہایا، اوہناں نال رشتے داریاں گنڈھیاں تے بھراواں وانگ رکھیا۔ ایہدے بدلے پنجاب نوں طعنے تے مہنے ملے۔ اسیں اوہی پنجابی ہاں جیہڑے اپنے حصے دا پانی دے کے وی ظالم ہی رہے۔ بلوچ بھرا ہون یا سندھی یا فیر اوہ پختون ویر جیہڑے پنجاب وچ آئے، اوہناں نوں پنجاب نے ہمیشہ محبت ہی دتی۔ کوئی ایہہ نہیں کہہ سکدا کہ پنجابیاں ولوں کدی تتی وا وی آئی ہووے۔ کیا کوئی پنجابی سوچ وی سکدا اے کہ اوہ دوجے صوبے وچ جا کے اونی آسانی نال کاروبار کر لوے، جیڈی آسانی دوجے صوبیاں توں آئے بھراواں نوں پنجاب وچ لبھدی اے؟ اسیں محبتاں ونڈن والے لوک ہاں، بدلے وچ محبتاں ہی چاہنے ہاں۔ پر سیاست دے کھیڈ نرالے نیں۔ سیانے سچ آکھدے نیں کہ سیاست دے سینے وچ دل نہیں ہوندا۔ راج دیاں لڑائیاں نے پتراں ہتھوں پیو مروائے تے بھراواں ہتھوں بھراواں دے سر لوائے۔ سیاست مثبت ہووے تے خدمت ہوندی اے، تے جے ایہدے وچ لالچ آ جاوے تے فیر ایہہ نفرتاں، سازشاں دی اوہ اگ بن جاندی اے جیہدے وچ سب کجھ سڑ جاندا اے۔ ساڈے کجھ روایتی سیاستداناں، جنہاں نوں فصلے بٹیرے کہنا زیادہ مناسب ہووے گا، اک واری فیر مفادات دی اجیہی سیاست شروع کیتی اے جیہڑی ایہناں دی نالائقیاں اتے تے وقتی طور تے پردہ بھاویں پا لوے، پر ایہدے نتیجے بہت خطرناک نکلن گے۔ کئی کئی دہائیاں توں حکومتاں کردے ایہناں فصلی بٹیریاں اک واری فیر پنجاب دی ونڈ دا نعرہ لایا اے۔ ایہہ اوہ بدبخت تے خود غرض نیں جنہاں ہمیشہ لوکائی دے جذبات نال کھیڈیا اے۔ کدی ایہناں عام لوکاں نوں مذہب دے ناں تے لٹیا تے کدی لسانی بنیاداں تے زہر ونڈ کے، نفرتاں دی فصل بیج کے اپنا مفاد کڈھیا۔ ایہناں بدبختاں ہمیشہ اپنا مفاد حاصل کیتا، لوکاں دے مقدر وچ محرومیاں آپ لکھیاں تے الزام لاہور تے لا دتا۔ ہن جد قوم ایہناں کولوں حساب لینا چاہ رہی اے تے ایہناں پنجاب دی ونڈ دا نعرہ لا دتا اے۔ پنجاب نوں اج اک واری فیر اوہناں سازشاں دا سامنا اے جیہڑیاں بلھے شاہ تے دلے بھٹی دی اس دھرتی تے زہر بن کے وارد ہوندیاں رہیاں۔ اج کوئی سیاستدان جیہڑے پرلے درجے دے فصلی بٹیرے وی نیں، پنجاب دی ونڈ دی گل کر رہے نیں۔ آکھیا جا رہیا اے کہ پنجاب دا مرکز لاہور چونکہ ملتان، چولستان یا بہاولپور توں دور اے، اس کرکے محرومیاں دور کرن لئی پنجاب دی ونڈ ضروری اے۔ ہن لوکائی نوں ایہہ خواب وکھایا جا رہیا اے کہ جیویں پنجاب دی ونڈ ہون نال جنوبی پنجاب دے سارے مسئلے حل ہو جان گے۔ میں واضح کردا جاواں کہ اسیں انتظامی یونٹ بنان دے حق وچ ہاں تے ایہہ سمجھدے ہاں کہ ایہدے نال مسئلے حل ہو سکدے نیں، پر اوس صورت وچ جے نیت صاف ہووے تے گل اقتدار دی تھاویں لوکائی دے مسئلے حل کرن دی سوچ نال جڑی ہووے۔ تسیں انتظامی یونٹ ضرور بناؤ، پر صرف پنجاب ہی نہیں، پورے پاکستان نوں ایہدی لوڑ اے۔ کیا ایہہ بہتر نہیں ہووے گا کہ ہر اوس شہر نوں انتظامی یونٹ بنا دتا جائے جیہڑا مرکز توں 200 کلومیٹر دور اے؟ پر ایہہ بدبخت سیاسی ٹولا انج نہیں کرے گا۔ سندھ دا ناں نہیں لوے گا، ہزارہ صوبے دی گل نہیں کرے گا تے نہ ہی بلوچستان دی گل کرے گا، کیونکہ اوتھے دی ونڈ ایہناں دے سیاسی گھاٹے نال جڑی ہوئی اے۔ صرف پنجاب ہی اے جتھے ایہہ اپنی بے شرم سیاست دا ناچ نچ سکدے نیں۔ جیہڑی سازش ایہہ کر رہے نیں، میں ایہناں دیاں اکھاں کھولن واسطے کجھ حقائق سامنے رکھ رہیا واں تاکہ ایہہ معاملہ طے ہو جائے کہ پنجاب دی ونڈ اتے سیاست کرن والے دا مقصد خالصتاً گندی سیاست تے سازش۔ پہلی گل یا دعویٰ جیہڑا ایہہ فصلی بٹیرے کردے نیں کہ پنجاب دا مرکز لاہور جنوبی پنجاب توں بہت دور اے تے لوکائی نوں اپنے مسائل دے حل لئی چوکھا پینڈا کرنا پیندا اے۔ ویکھیا جائے تے ملتان لاہور توں 336 کلومیٹر دور اے تے بہاولپور 420 کلومیٹر دے فاصلے تے وے۔ رحیم یار خان دا لاہوروں فاصلہ 603 کلومیٹر اے۔ یقینی طور تے فاصلے گھٹ نہیں، پر جے اسیں دوجے بنے ویکھیے تے سندھ دا مرکز کراچی کشمور توں 613 کلومیٹر دور اے۔ گھوٹکی دا کراچی توں پینڈا 531 کلومیٹر اے تے عمرکوٹ کراچی توں 309 کلومیٹر دے فاصلے تے وے۔ ایہہ وی یاد رہوے کہ تھر اوہ علاقہ اے جتھے نکے بالاں دی شرح اموات بہت چوکھی اے۔ ایسے تھر دے علاقے وچ ہی دوران زچگی سوانیاں دی موت دی شرح پاروں پاکستان نوں دنیا بھر وچ شرمندگی دا سامنا کرنا پیندا اے۔ یاد آیا، اک مشہور شہر لاڑکانہ وی اے، جیہڑا پاکستان وچ تعارف تے بھٹو خاندان دے حوالے نال اے۔ اس شہر دا کراچی توں فاصلہ جاندے ہو کنا اے؟ 458 کلومیٹر۔ ہاں جی، سب توں پہلاں تے تسیں تخت کراچی توں لاڑکانے نوں آزادی دواؤ تے فیر پنجاب دی ونڈ وی کر لینا۔ اوہ نمونہ جیہڑا گل گل نال مرسوں مرسوں سندھ نہ ڈیسوں دا ڈرامہ کردا اے، اوہنوں ذرا شرم حیا ہووے تے پہلاں اپنی منجی ہیٹھاں ای ڈانگ پھیر لوے، پہلاں سندھ ونڈ لوے۔ پنجاب ایتھے ای اے، کتے نئیں جان لگا۔ جنہاں دے ڈھڈ وچ پنجاب دی ونڈ دے مروڑ اٹھ رہے نیں، اوہ ذرا کوئٹہ توں گوادر دا فاصلہ وی ناپ لین۔ پورا 911 کلومیٹر جے۔ پہلاں اوہنوں مرکز توں نیڑے کر لوو، فیر پنجاب ول آ جانا۔ دوجی تے اہم گل، پنجاب دنیا دا 11واں وڈا صوبہ اے۔ سب توں وڈا صوبہ ساڈے گوانڈھ اتر پردیش اے، جیہدی آبادی گھٹ ودھ 20 کروڑ اے۔ مہاراشٹر دی آبادی 16 کروڑ جے تے بہار 14 کروڑ آبادی والا صوبہ اے۔ انج ای ویسٹ بنگال تے مدھیہ پردیش وی وڈے صوبے نیں، پر اوتھے کسے دی پوچھل تے پیر نئیں آؤندا، جیویں ساڈے ایہناں سیاسی مداریاں دی پوچھلاں اتے آ رہے نیں۔ رقبے دے لحاظ نال ویکھیا جائے تے پنجاب دنیا دے پہلے 25 وڈے صوبیاں وچ وی نئیں آؤندا۔ اسیں ایہناں سیاسی مداریاں تے فصلی بٹیریاں نوں دسنا چاہندے آں کہ پنجاب دی ونڈ دا تماشا نہ لاؤ۔ پنجاب لاوارث نئیں، ایہدے پتر جیوندے وی نیں تے ایہدی راکھی کرنا وی جاندے نیں۔ سیاست ضرور کرو، پر پنجاب دی ونڈ اتے نئیں تے نہ ای پنجاب نوں گال کڈھ کے۔ ونڈ سیاسی مفاد دیاں بنیاداں تے ہووے گی تے تباہی دا باعث بنے گی۔ تے جے ایہہ ویلے دی لوڑ اے تے فیر پورے پاکستان دی لوڑ اے۔ فیر دلیل دی بنیاد اتے ونڈ کیتی جائے، سندھ وی ونڈیا جائے تے ہزارہ صوبہ وی بنایا جائے، بلوچ بھراواں نوں وی اوہناں دا حق دتا جائے۔ اسیں پنجاب دی ونڈ اتے سیاست دی کھیہ اڈان دی کدی اجازت نئیں دیاں گے۔ پنجاب دے کامیاں نوں ست سلاماں تے پنجاب دی ونڈ اتے سیاست دی کھیہ اڈان والے فصلی بٹیریاں اتے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، اللہ بیلی۔